إنه كان صديقا نبيا واذكر في الكتاب إسماعيل إنه كان صادق الوعد وكان رسولا نبيا. اللہ نے فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم، کتاب جو ذکر کرو میرا ابراہیم دا. وَذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل، کتاب جو ذکر کرو میرا اسماعیل دا. یہ دا مطلب ہے آج جڑا سی ابراہیم تے اسماعیل دا ذکر پہ کرنے آنا، یہ رب دے قرآن دا حکم ہے کہ انہاں دا ذکر کرو، اس واسطے کر رہے ہیں. اور یاد رکھو آج جڑی امت محمدی ہے نا، یہ ملت ابراہیمی چھے. حضرت ابراہیم علیہ السلام دے بعد جتنے نبی آئے نے سارے ابراہیم دی نسل چو آئے نے. تقریباً 70,000 نبیاں دا داتا ہے. تو سی اجے بھی نہیں بولے سبحان اللہ. محسن باہر جاوے اسپین جاوے تو نہ دے ابا جی ناز کرن، اور تو آڈا پتر کوٹھی بنا لوے تو سی ناز کرو. کسی دا پتر سرکاری آفیسر ہوئے تو باپ تے خاندان ناز کرے. اس ابراہیم دیاں کیا شانہ ہو جدی نسل چرب نے 70,000 نبی پیدا فرمائے. بنی اسرائیل کے جتنے نبی آئے سارے ابراہیم علیہ السلام دی نسل چ پیدا ہوئے. اور میں کتابہ چ پڑھیا کہ نبی پاک دی امت دے جڑے نابالغ بچے فوت ہو جاندے نے نا، جنت ویچو نہ بچیاں دی پرورش حضرت ابراہیم تے حضرت سارا کر دینے. جڑے دودھ پیندے بچے فوت ہوتے ہیں انہاں بچیاں دی پرورش ابراہیم تے انہاں دی بی بی حضرت سارا جنت وچ کر دینے. ایسا پیار ہے حضرت ابراہیم نے امت محمدیہ دے نال. آؤ اگلی گل کریے. جدو قوم نے ویکھیا نا کہ ابراہیم نے ایسی دلیل دیتی تو کہنے لگے ہن کی کریے. اے میرے وال توجہ کریو. کہنے لگے قالوا حرقوه وانصروا آلهتكم ان كنتم فاعلین. کہنے لگے جی اپنے رباں دی مدد کرنی جنا تے ابراہیم نو ساڑ دیو، انو ساڑ دیو. جدو قوم کولوں تے ظالمہ کولوں کسے دے سوال دا جواب تے مناظرے چے جدو دلیل نہ لوے پھر پتہ کی کہندے نے یا تے انہاں نو جیلہ چ ڈک دیو تے یا انہاں نو ساڑ دیو. کدے یوسف نو جیل چ، کدے موسیٰ علیہ السلام نو فرعون آکھدا ہے انو جیل چ بند کر دیو، کدے ابراہیم نو نمرود کہندا نو ساڑ دیو. کیوں؟ انہاں کول دلیل دا جواب نہیں نہ ہوندا تے پھر کہندے نے جیل چ مولویاں نو بند کر دیو. ہے نا؟ ہن مولویاں دی گل آئی، ہن نہیں تساں بولنا. جدو مولویاں دی دلیل دا جواب نہ آوے تے پھر کہندے نے مولویاں نو جیل چ بند کر دیو. پتہ لگیا اے بھی پرانے نے. فرعون نے بھی نمرود نو حضرت موسیٰ نو یہ آکھیا سی کہ میرے کول ہن تیرا جواب تے کوئی نہیں تے لہذا انج کرو موسیٰ نو جیل چ بند کر دیو. جدو ابراہیم دا جواب نمرود کول نہیں تے انہوں نے آکھیا قالوا حرقوه وانصروا آلهتكم ان كنتم فاعلین. جے کچھ کرنا ہی چاہندے ہو تے انو ساڑ دیو. لو جی اگ ساڑن واسطے کٹھی ہو گئی. میری ملت دے نوجوانوں کئی کلومیٹر لمبی دیوار تے کئی کلومیٹر بلند دیوار بنائی گئی. او دے چ لکڑیاں جمع کیتیاں ابراہیم نو ساڑن واسطے. من الخوف والجوع ونقص من الاموال. امتحان آ رہے درجہ بدرجہ. جڑے ویلے ابراہیم علیہ السلام نو مجنیق دے اندر رکھ کے آگے والے سٹن دی واری آئی. ادھر ابراہیم علیہ السلام نو اگوال بھیجیا جا رہا ہو. ساری قوم اکٹھی ہوگی ابراہیم نو ساڑن واسطے. ادھر فرشتیاں نے رونا شروع کر دیتا ہوں. عرض کی تھی اللہ زمانے چ ایک ابراہیم ہے جڑا دھرتی تے تیرا نام لینا والا ہو. عرض کی تھی اللہ ابراہیم سڑ چلے آئی. اللہ فرمایا فرشتوں کی کرنا چاہتے ہو؟ عرض کی تھی اللہ اسی ابراہیم دی مدد کرنا چاہنے آؤ. اللہ فرمایا جاؤ جے مدد لیندہ تے کرے آؤ. ابراہیم ہوا وچ اگ ول جا رہے. اچانک بدلاں دا فرشتہ آ گیا. عرض کی دی لج پالا اجازت دے میں تیری بارش برسا دیواں، اگ ٹھنڈی کر دیواں. آپ نے فرمایا اما الیک فلا. فرمایا جا جا مینوں تیرے نال کوئی کام نہیں. ہوا دا فرشتہ آیا کہن لگا لج پالا
اجازت دے میں انج دی ہوا چلا دیواں اسے اگ دے نال نمرودیاں نو ساڑ دیواں فرمایا اما الیکا بلاؤ جا مینوں تیرے نال بھی کوئی کم نہیں اچانک جبریل آ گئے عرض کی تھی لج پالا اجازت دے میں تے اگ نو گلزار کر دیواں فرمایا جبریل نا نا دس تینوں کنے بھیجی ہے آخیا رب نے بھیجی ہے آخیا مینوں اگ وچ کنے سٹایا آخر رب دا حکم ہے فرمایا جی او ساڑن چ راضی ہے کہ خلیل ساڑن چ راضی ہے جبریل درمیان وچوں ہٹ جاؤ نوجوانو جڑے ویلے ابراہیم اگ دے قریب آئے فرشتے بھی رون لگے پے پرندے بھی رون لگے پے جنگل دے جانور بھی رون لگے پے ابراہیم جڑے ویلے اگ دے بالکل قریب آ گئے اللہ نے اگ نو صدا دی تھی فرمایا یا نار کونی بردو و سلام علی ابراہیم فرمایا اگ میرے ابراہیم بات ٹھنڈی ہو جاؤ نالے سلامتی والی بن جا اگ گلزار ہو گئی اللہ دے نبی ابراہیم اگ دے اندر گئے جبریل نے لے آکے جنت تخت بچھا دیتا آپ جا کے تخت بیٹھ گئے سارے نمرودی نظارہ پہ بیخ دینے ماں رو کے کہنے لگی بے ابراہیم پتراؤں تے پترہ میں بھی آگے بیچا اونا چاہنی آؤں فرمایا اماں جی میرا کلمہ پڑھ دیاں لگیاں ماں کلمہ پڑھ دیا کہ دے اندر چلی گئی ابراہیم 40 دن آگ دے اندر ہے آگ نے بیڑیاں ساڑیاں ابراہیم دا لوں بھی نہیں ساڑیا جیڑا کملی والے دے غلامان قیامت نو اللہ نے دو دخے کے سٹنے انہاں نو ساڑن لئی نہیں سٹنا ایوے گناہی ساڑ کے پاک کر کے جنت کے بھیج دینا پتہ لگے بعد رہے آسی صاحب بعد رہے حق چار یار ابراہیم علیہ السلام دیاں بیڑیاں ساڑیاں لوں نہیں ساڑیا لوں بھی نہیں ساڑیا انجی بس ہے میں گناہ ہی ساڑنے ہیں او بولو سبحان اللہ کیونکہ جنت پاک ہوتے پاکاں جانا ہے گناہگار نہیں جانا ہے اس بات گناہ ذرا دوزخ جو ساڑ سوڑ کے پاک کر کے مصطفیٰ دے غلامہ نے جنت جو بھیج دینا ہے ابراہیم علیہ السلام نے کسے پوچھیا کدے موج بھی کی تھی ہے فرمایا موج ہوئی کی تھی ہے جڑے 40 دن اگ وچ گزارے ہائے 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 اگ وچ 40 دن موج دے گزارے زندگی دی سب تو بڑی موج ابراہیم نے اگ چکی تھی ہن نوجوانوں آؤ اگلا امتحان سناما من الخوف والجوع ونقص من الاموال جدو مال چو گھاٹے دی باری آئی 12,000 بکریاں سن حضرت ابراہیم خلیل اللہ کو کنیاں سارے نوجوان بولو کنیاں 12,000 بکریاں سن تے 12,000 بکریاں دی حفاظت لی ابراہیم علیہ السلام نے 1,000 کتا رکھیا سی تے ہر کتے دے گلے وچ 1,000 مسکال سونے دا ہار ڈالیا سی کسے پوچھیا کتے دے گلے چو سونے دا ہار سن ابراہیم دا جواب فرمایا دنیا دا مال ہے جتھے سونا لگدا ہے میں اتھے ہی رکھیا ہے اے دنیا دا مال ہے جتھے سونا لگدا ہے میں اوتھے ہی رکھے آئے ایک دن 12,000 بکریاں دا اجڑ چار رہے تے فرشتے عرض کی تھی یا اللہ یار تیرا ہے خلیل تیرا ہے تے آو ویکھے نہ دنیا دا مال کٹھا کیتا سو اللہ فرما فرشتوں کی چاندے ہو عرض کی تھی یا اللہ جی آزمائیے تے پھر اللہ فرما جاؤ ابراہیم علیہ السلام دے قریب فرشتے آئے نالے قریب تو گزر دے نالے پڑھ دینے سبحان ذی الملک والملکوت سبحان ذی العزت والعظمت والحیبت والقدرت والکبریاء والجبروت سبحان الملک الحی الذی لا ینام ولا یموت سبوح قدوس ربنا ورب الملائکت والروح اللہم اجرنا من النار یا مجیر یا مجیر یا مجیر یا مجیر تسبیح فرشتیاں پڑھی تے ابراہیم دے کرنا چا رب دا نہ آیا تے ایڈی سونی تسبیح خش کھا کے زمین تے آگے ہوش آیا تے دوڑ کے نہ فرشتیاں کل جا کے فرما دینے جڑی میرے رب دی تسبیح پڑھی ذرا پھر پڑھیا جائے
انہوں نے کہا بابا جی انج نہیں پڑھی جاندی کوئی مول لگدا ہے آکھیا کی لینا آکھیا بابا جی انج کرو کچھ بکریاں دیو آپ نے فرمایا ادیاں تو اڈیاں تے ادیاں میریاں 6000 بکریاں تسی لے جو 6 میں لے جانا میں نے ایک باری تسبیح تے سناؤ انہوں نے جدو پھر تسبیح پڑھنی شروع کی تھی نا تے فرشتے آکھیا سبحان ذی الملک والملکوت سبحان ذی العزت والعظمت والحیبت والقدرت والکبریاء والجبروت سبحان الملک الحی الذی لا ینام ولا یموت سبوح قدوس ربنا ورب الملائکت والروح پھر غش کھا کے زمین تے آگے دوبارہ اٹھے تے فرمایا ایک باری پھر سنایا جی انہاں آکھا ابراہیم کو جو دے نا آپ نے فرمایا آج لیا 6000 رہ گئی ہے نا اے بھی لے لو 12000 ہی توڑیاں انہاں 12000 بکریاں رکھ لیاں تے پھر پڑھے سبحان ذی الملک والملکوت سبحان ذی العزت والعظمت والحیبت والقدرت والکبر سارا پڑھیا نا تے ابراہیم علیہ السلام پھر زمین تے غش کھا کے آگے ہوش آیا تے فرمان لگے ایک باری پھر سنایا جے انہاں آکھیا ہن بکریاں تے ہے کوئی نہیں تے مال تے ہے کوئی نہیں تے کی دیویں گا میرے وال توجہ کر کے گل سنیو ابراہیم نو رب نال اتنا پیار سی کہن لگے منوں اپنی بکریاں چارن لئی رکھ لو پر ایک باری میرے یار دا نام سنا دیو میں تھوڑیاں بکریاں چاریا کرانگا منوں ایک باری میرے یار دی تسبیح سناؤ میرے یار دا نام سناؤ من احب شیئن اکثر ذکر ہوں اور جنہوں جدے نال پیار ہوئے وہ گلہ بھی یودیاں ہی کر دے میاں صاحب فرماندے نے جو کسے دا عاشق ہوئے گل اسے دی کردہ 100 مکر بہانے پاکے مرنے او دے مردہ ابراہیم نے ایسا رب نال پیار سے 12000 بکریاں بھی دے دیتیاں تے پھر آکھے میں توڑیاں بکریاں چاریا کرانگا نوجوانوں فریدے اپنی اصل حالت دے اندر آگے کہہ لگے ابراہیم ایسا تیریاں بکریاں کی کرنیاں نے ابراہیم اپنی بکریاں بھی رکھ لائے فرشتے اصل حالت دے اندر آگئے آپ نے فرمایا پھر بکریاں کیوں لیاں فرشتے کہنے لگے رب نے اعلان کیتا ہے وَاتَّخِذُونِ مَقَامِ ابراہیم مُصَلَّى وَاتَّخَذَ اللَّهُ ابراہیم خلیلا اللہ نے فرمایا ابراہیم نو میں اپنا یار بنایا ہے اسی رب نے یکیا آزمانا چاہنے آئے اللہ فرمایا جاؤ آزمان لو فرشتیاں نے آزما آگے گئے لگے ابراہیم یہ دنیا داری یار چن کے بنا دے آج پتہ لگیا ہے رب نے بھی یار چن کے بنایا اللہ نے بھی یار چن کے بنایا آستانہ چورا شریف آخر محمد مرانا سی صاحب اچھا جی میں پڑھا آمین میاں صاحب رحمت اللہ علیہ فرما دیں عشق جناؤ دی عشق جناؤ دی اے ہڈی رچیا اتے ٹر دے اپنی تورے گل او نہیں سنے دے کانے اونا دے ڈورے میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں جان منگے تے بھئی جان منگے تے اے دیر نہ کریے یار سجن دے عاشق دے شہید محمد نہیں محتاج کفن دے جان منگے تے دیر نہ کریے اگے یار سجن دے کیونکہ عاشق تے شہید محمد نہیں محتاج کفن دے میری ملت نوجوانوں انہوں ڈاڈا ہی امتحان آ گیا چڑھ دی جوانی شادی ہوئی حضرت بی بی سارہ نل اے حضرت بی بی سارہ اتنی حسین عورت سن کہ حضرت یوسف علیہ السلام نو اللہ نے حسن دے 9 حصے عطا کی تھے
حضرت یوسف دی دادی ہے حضرت سارہ. علماء فرماتے ہیں حضرت یوسف علیہ السلام نو حسن اپنی دادی سارہ والوں ملیا سی. وہ میں نو سچی دسو جدے یوسف دا حال ہے تے جدے کو یوسف نو حسن ملیا اس بی بی سارہ دا کی حال ہوئے گا. بڑی حسین عورت حضرت بی بی سارہ.